پارشون تھی ودی بارش آنے تو کلر چینج تھی ویندے چوکھے مربے تے پھیلیا پے گھا شا مزدور کھلے سی ٹائم دے سکوں تے انہیں تھوڑا ڈھیر تو کوئی یعنی انفارمیشن دیتے ہیں دبئی دا گاہ کیویں رہندے تے کیویں کٹھو کرتے کیویں وکدے تے کیویں ای صورت حال اچ مہربانی مہربانی سی تے ایک سی اے ایک رولر پڑیا لا تھے تے فی الحال اے پرے سی کھل سی تے اتھر بڑا دوبارہ پڑ سی سی 8-7 من دا ایویں سی 15 من تک وی ماشاءاللہ سی اللہ پاک نے راضی ہو سی فی الحال بڑی مہربانی تھینک یو خدا خیر بڑی مہربانی کیوں نوٹی کھڑے نا ماشاء اللہ